السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ اے میری گل سن اک۔ ہاں۔ میں تیرے کول آیا کم۔ کی کم آیا؟ آہ جیہڑی اپنی زمین ہے۔ ہاں۔ ہن انج کر، توں وڈا بھرا، تیری کریندی عزت۔ ہلا۔ اے ساری زمین دے سانوں حصہ ونڈ دے ہن۔ حصہ تہانوں ونڈ دیواں؟ ونڈ دے آ۔ تسی انج کرو نا بھئی ایتکی جیہڑے کنک اے تے آ شٹالا، اے مینوں چا لین دیو، تے مڑ آپاں بندیاں چ بہہ کے گل کر لیساں، جیہڑا تہاڈا حصہ بنے تے او میں تہانوں دے چھڈیساں گیا۔ تے اسی اے توں چا لویں، مگروں سانوں کی بچنا ہے؟ تے فصل ساری توں چاؤں میں گیا۔ اوئے اللہ دیا بندیا، میرا سارا وچ خرچہ ہویا پیا، میرے کول جیہڑی جمع پونجی ہے، میں ایندے تے لا چھڈی ہے۔ اسی کوئی نہیں کیتا، اسی بھکھیاں مرنا، ساڈے نکے نکے بچے نیں۔ او تے بھائی بندیاں چ بہہ کے گل کر لو، میرا وچ خون وٹیجا پیا سارا، میری ساری زندگی دی کمائی وچ بھکھیاں مرنا یار۔ چنگی گل ہے۔ کوئی نہیں مرنا بھائی۔ گل اے ہے کہ جدوں وساکھ آیا، اودوں میں تہانوں حصہ ونڈ کے دے چھڈیساں گیا۔ ہن کوئی نہیں، سانوں ہن زمین لینی، اسی بدمعاش بھائی، کوئی نہیں، حصہ سد لو جنوں تسی سدنا ہے۔ جا بندے مڑ تے اسی ویکھ لیساں۔ کوئی رقبہ نہیں ہوندا۔ جا باہر جا۔ اچھا، باہر جانا مڑ۔ ہاں۔ اوئے، تہانوں پتہ نہیں، جبرا ڈاکو تے یاری نائی تے گامو مصلی نوں میں قتل کیتا سی، اوئے میں۔ جاندے نہیں او مینوں۔ تسی میری موت نہیں ویکھی ہلے تک۔ اے میرا ناں ہے بولا ڈاکو تے میں بڑیاں بڑیاں دے کن پھدا دتے نیں اوئے۔ السلام علیکم بولے ڈاکو۔ اوئے وعلیکم السلام۔ السلام علیکم قاضی ڈاکو صاحب۔ ڈاکو صاحب، کدے عرض لے کے آئے آں اسی۔ پچھے آئیو۔ تیرے اک عرض لے کے آئے آں ڈاکو۔ کی عرض لے کے آیا توں اوئے؟ بولا ڈاکو، ساڈا بھرا ساڈا حصہ کھادی کھلوتا ہے۔ میں سنیا توں بڑا ماڑا بندیاں دی امداد کردا ہے، اوہدے حق لاہ کے دیندا ہے۔ اوئے، تہاڈا حصہ میں لے کے دے دینا، پر ہک شرط تے، ہک پیلی تہانوں میرے ناں لانی پوے گی۔ اے گل نہیں یار، اسی ماڑے بندے آں۔ اوئے، او ساڈے غریباں دا توں احساس کرنا۔ اینا وی نہ گلا دبا ساڈا توں، ڈاکو صاحب۔ او جا فیر جتھے مرضی چلے جاؤ، جا۔ میں نہیں او پیلی پولیاں لے کے دینیاں تہانوں۔ ہک شرط تے، میری ہک پیلی مینوں دے دیو گے تے میں تہاڈے بھرا کول حصہ لے دیاں گا، نہیں تے جاؤ۔ ہک پیلی ہو گئی۔ چلو۔ چلو، چلو۔ ہنے چلے جانے آں اوہدے کول۔ چل۔ ہنے چلے جانے آں۔ رام رام بھائیو، سسٹم پاڑ دیں گے۔ میرا ناں ہے بولا ڈاکو۔ اوئے مینوں دسو کتھے پھردا اے؟ بھائی، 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 بھائی۔ بیگن۔ ٹیکنالوجی۔ ٹیکنالوجی۔ اوئے ڈر تاں نہیں گئے؟ اوئے کی بنیا تہانوں؟ کدے وگ گئے او تسی؟ ڈر گئے اوئے؟ او بولا صاحب، تسی اوہنوں مارنا کہ سانوں مارنا نے؟ اوئے مینوں دسو ہے کتھے اوئے؟ زمین دی وی تینوں دینی، توں ساڈے او تسی چلو، دسو مینوں ہے کتھے، میں تہانوں قبضہ لے کے دیواں۔ چلو تسی۔ آ جاؤ۔ نو، نو، نو۔ او بدمعاش۔ ادھر آ۔ آ بدمعاش دی گل سن، باہر آ کے۔ آ نا باہر۔ ہاں جی۔ ملو جی۔ کدے آئے ہو جی؟ تیرے کولوں حق لین آیا، انہاں بالاں دا توں حق ماریا اے۔ تینوں پتہ نہیں، اوئے، اتھے کی ہتھ لانا اوئے، اینوں ڈک اوئے۔ ہتھ نہیں لانا۔ کنے کو دے ہو گئے نہاتے نوں، تیرے کولوں بو کیڈی آ رہی۔ پرے تے ہو کے گل کر۔ اوئے میرا ناں ہے بولا ڈاکو، میرے نال گل کر، میرے نال گل کر۔ انہاں دا حق دینا کہ نہیں دینا بالاں دا توں؟ تیرے کول اج میں انہاں دا حق لے کے جانا ہی اوئے۔ اوئے حق لے کے دے، بدمعاش، ایندے کول حق لے کے دے ساڈا۔ او تینوں لے کے دینا، صبر کر۔ حق دے اوئے، حق دے انہاں دا اوئے۔ اک منٹ کھلو جا۔ حق دینا، حق دینا کہ کوئی پلیٹ چاولاں دی دینی جیہڑی ایں کر کے دے چھڈنی اے۔ اوئے اسی بھائی اینوں پیلی اک دے چھڈی اے، سانوں حق ملنا چاہیدا۔ او تیری پیلی زمین نہیں، لڑ نہ۔ او صبر کر لو، میں گل کر رہیا۔ حق دے انہاں دا اوئے، انہاں دا حق دے۔ او تینوں میں کی جعلی لگدا واں ڈاکو اوئے؟ کہنے حق دے انہاں دا۔ اوئے پھیر نہیں مارنا، اجے پھیر نہیں مارنا۔ ایہدے کول آپاں زمین لے کے دینی انہاں نوں۔ اوئے کی مسی باندری ورگا تیرا منہ اے۔ اوئے تہانوں پتہ نہیں لگدا پیا میرا کتھے تے غصہ جاندا پیا اے۔ اوئے کدھر آ اوئے؟ او تینوں پتہ نہیں لگدا پیا میرا کتھے تے غصہ جاندا پیا۔ او بھائی، توں نہیں یار، مارنا نہیں، سانوں مارنا۔ اوئے اینوں وی ماراں گے تے تہاڈا حق لواں گے، تہاڈا حق۔ دے انہاں دا حق، تینوں پتوں نہیں لگ رہیا اے۔ او توں سانوں مارن ڈیا، کوئی نہیں مارنا۔ او صبر کر۔ تینوں لیندا کاہدے واسطے اسی؟ اوئے اونوں ڈرا رہیا، ڈرا رہیا، اچھا، ڈرا رہیا۔ ادھر آ ذرا، ادھر آ، توں ادھر آ۔ توں مینوں جاندا نہیں اے۔ او میں تاں لوکاں دے بال پیڑھیاں تے بھیج دینا، میں کدی جوان ہی نہیں ہون دتے اوئے۔ توں انہاں بالاں دا حق ماری پھردا اے۔ توں مینوں جاندا نہیں، میرا ناں اے بولا ڈاکو۔ بولا ڈاکو میرا ناں اے۔ کی ناں اے تیرا؟ بولا ڈاکو اے، ادھر آ کے دس اوئے۔ بولا ڈاکو۔ او دس بولا مینوں۔ ڈاکو یار۔ اے بولا ڈاکو۔ ہاں جی، اے۔ میں بولا ڈاکو ہاں۔ اے لاوے نا، اے، اے۔ چوہدری صاحب، مینوں معاف کر دیو جی۔ ماما، اے ہن تک توں میرے کول لیندا رہیا دانے۔ تے اے ہن توں رومالڑی جی بنھ کے تے بن گیا بدمعاش۔ میں تینوں وی ماراں گا، انہاں نوں وی ماراں گا۔ چوہدری صاحب۔ بدمعاش۔ او اتھے خون پسینہ میرا ہک ہو گیا سارا۔ اے ودے پھردے زمیناں دے حصے لیندے۔